نیں نا گلے دے شوقین۔ گلا میں تہاڈا ٹھیک کر تے دیواں، تسیں دندی وڈھ دینی اے۔ گلا۔ جب انسان ہاتھ میں گلیسرین لگا کے گلے میں لگاتا ہے نا، اوئے اکثر ہاتھ میں نہیں، انگل میں۔ ایسے، او یار، جے ہاں۔ ایسے ایسے انگل کرنی اے تے ایدھر کر۔ ادھر انگل سے فرق نہیں پڑے گا، ادھر چپا دینا پڑے گا۔ گلا بہندا ای اودوں جدوں اگلا کہوے بہہ جا۔ نہیں، نہیں، فیصل آبادیاں نے پیار ای اینا کیتا کہ گلا بہہ گیا۔ ایہہ کر لیندے۔ بڑا پیار۔ وے چلو خسرے تہاڈا۔ آپ نے ان لوگوں کا پیار دیکھا ہے، ابھی ہتھیار نہیں دیکھا ان کے پیار۔ ہتھیار، ہتھیار، توں پورے فیصل آباد دا سہیلی ویکھ لے۔ صوفی دا میں ویکھیا وا۔ صوفی تیرا ویکھے گا تے توں اوہدا ویکھیں گا نا۔ جداں دا موسم آ، صوفی دی وی نکی جیہی پسٹل ای بنی ہونی۔ ہتھیار جیہڑا نا ہتھیار، ہاں۔ اوہ تسیں ویکھو گے، تہانوں لگ سمجھ اے۔ پہلے ہتھیار ہوندا ایہو جیہا، اچھا۔ واپسی تے اوہو جیہا ہو جاندا۔ ایہہ وی تیری باجی نے تینوں دسیا ہونا بیٹے۔ ہاں جی۔ کیونکہ تیری باجی نے کوئی فیصل آبادی چھڈیا ای نہیں۔ تمہاری باجی اچھی نظر آتی ہے، پیاری نظر آتی ہے۔ تم نے مجھے بتایا ہی نہیں، تمہاری تو بہن ہٹ ہونے والی ہے۔ او نہیں جی، اگلی سپر سٹار اے۔ ہٹ کی اوہنے ہونا اے؟ اوہنے کوئی ہتھیار چھڈیا ای نہیں۔ ایہہ کیہڑا وی مہک نور دا بھرا وا؟ ہتھیار اوہنے کوئی نہیں چھڈیا، چلائے سارے آ مونہہ کر کے۔ اوئے، ایہہ ویکھ، وے مرو، نقلی مال لئی پھردے او۔ وے اصل ایہہ ہوندا جے۔ وے او میں تینوں دسدی آں وے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ نقلی۔ لو جی بھائی، جیہدا ہتھ لگ گیا، اوہدی واری آ۔ اوہنوں سمیل آ۔ لے توں سٹیا تے اوہناں نوں انج ای لگا جداں دودھ کو حملہ ہو گیا۔ وے تہاڈا خانہ خراب ہو جائے، وے خسریو، تہانوں موت آوے ہے۔ وے مرو، ایہہ وے، کہندا میریاں ساریاں اصلی چیزاں نیں۔ ایہہ وے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ وے۔ ساریاں اصلی، وے مرو، اصلی ایہہ ہوندیاں جے۔ وے ایہہ ویکھو۔ ایداں نہیں پتہ لگنا۔ اک منٹ یارو۔ کھوتے دے بچیو، اس طرح میرا گھر خراب ہو جائے گا۔ او تیرا گھر خراب کداں ہووے، آپ تاں توں صفائی کرن والا واں۔ 24 گھنٹے سالیا کوڑے دے وچ ایں وڑیا رہنا جیویں بہت صاف ستھرے پانی چ وڑیا۔ وے چھڈو، وے چھڈو، ایڈا سوہنا شیر جوان چاکلیٹ کلر دا منڈا۔ ہن تہاڈے پلے کی رہ گیا؟ میں حالی تعریف کیتی اے۔ ساڈے پلے ہے کی اگے؟ او تینوں سمجھدی آ، کیونکہ توں کلا کالا نہیں، اوہ وی کالی آ۔ وے، وے کدھروں؟ جتھوں میں ویکھی کالی آ۔ توں ویکھی ماما، باجی لگنی میں تیری۔ او جتھوں توں دیکھی اے، مینوں وی دکھا۔ تے مینوں وی دکھا۔ 1000 روپیہ کما۔ او جا سادے۔ وے حالی میں تیری تعریف کیتی اے، بہت اوور نہیں ہونا۔ جی جان۔ اونج توں لے، جان کیہنوں کہیا اے وے؟ دموسے دے منہ والے ہے۔ میں آپ کی آنکھوں کے میسج پڑھ رہا ہوں۔ کی اے میری اکھاں چ؟ تمہارا میسج بتلا رہا ہے۔ کیا؟ کہ یہ لڑکا میری امنگوں کا ترجمان ہے۔ آ تہاڈیاں ای اکھاں the message پڑھیا۔ ہاں۔ اوہدی بھین دے تے 28 تریک والے میسج we پڑھ لیندا۔ جی۔ اوہدی بھین دا ذکر نہیں کرنا، اوہدی بھین نوں سلام۔ ایہدی بھین سادگی پسند، یقین کرو، ایڈی سادہ، اوہ کپڑے گھٹ ودھ ای پاؤندی آ۔ تار تے، تار تے۔ جی۔ وے، تہانوں نہیں پتہ میں ایتھے کس واسطے آئی آں۔ کی ہویا کی؟ وے، مینوں اگ لگی پئی اے۔ تہانوں اگ لگی اے؟ ایدھر بھانبڑ مچیا اے۔ ایدھر بھانبڑ مچیا، ایدھر فائر بریگیڈ والے آ گئے ایدھروں۔ کی کہہ کی رہے؟ کہہ کی رہے؟ مینوں اگ لگی پئی اے۔ آ اک سگرٹ لوایو۔ سگرٹ۔ ادھر ہووے شرم۔ او توں سگرٹ لینا؟ آہو۔ ایتھے بہہ، تیرا لائٹر نال لوانے آں۔ ایہہ باہر the lighter آ، دوواں پاسے بٹن آ، ایں کردا رہیں ایں۔ ایہہ لائٹر دی گیس ختم وی ہو جاندی اے۔ ہاں، ہاں۔ کولا ہر ٹائم بھکھیا۔ جدوں دل چاہوے توا رکھ کے روٹی لا لا۔ سہیلی، ویسے تیری اگ بجھ سکدی اے۔ اوہ کیویں؟ ایتھے فیصل آباد جھاڑ والی نہر بڑی مشہور آ۔ آہو۔ اوتھے نہر تے جا، ہاں۔ اک لت ایدھر رکھ، اک ایدھر رکھ، جتھے اگ لگی اوتھے چھٹے مار۔ چھڈ وے، میں گھٹ کے ای پھڑ لینا۔ پہلی واری ویکھیا ای۔ ایہدے مگر نہ لگیں، ایویں چھٹے چھُٹے نہ ماریں۔ ایہنے وی ایداں جا کے چھٹے مارے نیں، چار ڈڈو اندر سٹ لئے۔ ہاں۔ فیر نکلے کیویں؟ ایہنوں پتہ نہیں سی، اگلا گانا کردے کردے نوں یکدم پتہ نہیں کی آ، او، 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 آہ کی آ؟ ایہدی بھین اوس دن نہر تے گئی جدن نہر سکی سی۔ فیر؟ اوہنے انج انج کردیاں چار ٹبے اندر سٹ لئے۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندی، "میں ٹویا پورن ڈئی آں۔" سہیلی، ویسے توں کردی کی اے؟ کولوں ای، مصری عورتاں ایسیاں حرکت کردیاں۔ ایہناں کنجراں نوں دسو۔ یقین کرو، رات نوں 4، 4:30 وجے قبرستان چوں لنگھو نا، تے ایداں دیاں چڑیلاں آواز مار دیندے، "وے حنیف، وے آ جا، روٹی کھا جا۔" بندہ دھوتی چک کے بھج جاندا، تہاڈی بھین نوں بھجو۔ منہ ای ایڈا مسکین۔ امب منگن والا جا کے نا دکان تے کہے گا، "السلام علیکم بھائی، میرے چھوٹے چھوٹے بچے، میرا کم شم ہے نہیں، امداد کر دیو۔" قدرتی مسکین منہ آ، صرف جا کے کھلونا ای آ۔ بابا چٹڑا۔ دکاندار نوں پتا لگ جاندا بھین نکلی آ۔ اچھا، ایداں دے محلیاں دے وچ شدائی ہوندے آ، یقین کرو، ایویں کہن گے 5 روپے لے کے، یار، اگلے بندے دے کھہڑے پا جاوے، 15 روپے دے، 15 لے لے، مینوں نہیں پتا۔ اوہنے 15 روپے دے دتے، صحیح ہو کے کہن گے، "شکریہ، thank you." عام قیدی اک دوسرے نوں پچھنا، "توں کیہڑے کیس چ ایں، توں کیہڑے کیس چ ایں؟" وڈے وڈے کیس دسن گے۔ منہ ای ترلے ورگا۔ انج دے قیدی نوں نال دا قیدی پچھنا، "توں کیہڑے کیس چ آں؟" کوئی کیس نہیں دسے گا، رون لگ پئے گا۔ کیس کیہڑا بلا؟ جیلے دی بکری بنھی سی سکول دی کندھ نال۔ میں کھل کے ایدھر کرن لگا، بھولا ویکھن ڈیا سی۔ اوہنے رولی پا تی، اوہنے کہیا پتا نہیں گندے کم کردا۔ میں ایڈا ای کافر ہو گیا سی جانوراں دا۔ میرے کول تے اپنی کتی آ۔ ایہہ بھلا کون آ؟ کون؟ ایہہ بکری ولوں مدئی آ۔ ایہہ بہت تگڑا پرچہ کرایا، کہندا ایہنے ساڈی بکری دی جالی پاڑی آ۔ اوتھے جا کے یقین کرو، ایہنے کیس کروایا میرے تے چنگا بھلا بھارا رکھ کے۔ اچھا۔ کہندے پہلے ہراساں کردا ہوندا سی۔ ہاں۔ جے روز ساڈی بکری دے کولوں لنگھدا نا، اے کر کے لنگھدا سی۔ او پاگل دے بچیا، سائنسدان آں میں۔ اچھا جی۔ ہاں۔ کداں سائنسدان؟ ایہہ سائنسدان آ واقعی ایداں دا۔ بکری اک ٹائم چ کنیاں مینگناں کردی؟ دیسی یا کیہڑی؟ دیسی، دیسی۔ جے تے معدہ درست آ تے 350 توں اتے ای ہوندی اے۔ ایہہ تاں جادوگر آ، جادوگر آ۔ اچھا جی۔ ایہہ تاں بکری دیاں مینگناں غائب کر کے منہ چوں کلی کلی کڈھ کے دکھاندا، "لو جی، آ رہی بھائی، آ لا۔" ہاں سہیلی، ہاں سہیلی۔ توں کی کم کرنی؟ سہیلی، تیرا میرا کم اکو ای آ، بس جگہ دا فرق آ۔ اوہ کیویں؟ تیری دکان اگلے چونک چ، میری ذرا پچھلے چونک چ۔ تیری کچھ بہتی پچھے وے۔ سہیلی، ویچدی توں وی گوشت آ، ہاں۔ ویچدی میں وی گوشت۔ نہیں بیٹے، اسیں مٹن ویچنے آں، تسیں بلیرن ویچدے او۔ او تسیں مٹن ویچدے او، تدے نقدی وک جاندا، میرے نال تے امتر شاہ صوفی ادھار کر جاندا۔ دھار والی چیز دھار ای کرنی، او نقدو نقدی لے جانی۔ تہاڈی دوواں دی جگہ دا میں فرق دسدا۔ ہاں۔ تہاڈیاں ہیگیاں نکر والیاں دکاناں۔ نکر والی دکان آ، بھاویں ایدھرلی گلی چ وڑ جاؤ، بھاویں اودھرلی چ وڑ جاؤ، گاہک دکان چ چلے ای جانا۔ تے میری؟ ایہناں دی وچاریاں دی بھورے چ دکان آ، صرف اتے بانس رکھی دے آ بس۔ بڑی اگلے چونک چ، پچھلے چونک چ۔ بندہ پچھے، انچ سوا انچ دا کیہڑا چونک ہوندا؟ آ جی۔ انچ سوا انچ نال 10,000 دا فرق پے جاندا۔ دسو۔ تہانوں پتا عام گھراں دے باہر نیم پلیٹ لکھی ہوندی، گھر دے مالک دا ناں لکھیا ہوندا۔ کی؟ ایہناں دے دروازیاں تے لکھیا چسکا پوائنٹ۔ ایہدے تے لکھیا چسکا پوائنٹ، ایہناں دے دروازے تے لکھیا سستا پوائنٹ۔ تھوک بھی گھر سے لگا کے آئیں۔ اوئے! ایہدا پتا تینوں ایہدا؟ ناں دسیے فیر۔ ایہہ نکا جیہا ہوندا سی، نائی سدیا ایہنوں مسلمان کردے۔ ہاں۔ اوہ نائی ایہدی دھون لاہن لگا سی۔ اوہنوں کہیا، "چاچا، آہ لاہنا۔" اوہ کہندا، "چاچا، ایہہ رکھ لے، آہ لہوا دے۔ آہ کسے کم آ جانا، کسے کم نہیں آؤنا۔" او جیہڑی کڑی آئی اے، پہلے ایہنوں پچھ لو کیہڑے چکر چ آئی اے۔ میں تہانوں پتا کیہڑے چکر چ آئی آں؟ شادی دی میں ہاں نہیں کر سکدا، پیپر سر تے آ۔ وے بہہ جا وے۔ میں ایویں کھڑے ٹائم شادی دی ہاں کر لاں، ایہدا میری ماما غصہ کرے۔ ایڈی جیہڑی ایجوکیشن۔ بالغ ہونا نومبر توں بعد۔ تہانوں پتا اے میں کس کم آئی آں؟ مینوں کم سے کم نا 20-25 سال دا منڈا چاہیدا۔ ایتھوں اگے موت آ، ایتھوں اگے۔ آ آخری، آ دیکھ دوندا رانا تیرے کول کھلوتا۔ مینوں صاف ستھرا ہونا چاہیدا۔ صاف ستھرا، تہانوں مزے آ جان گے، ویکھو تے۔ نہیں، نہیں، تیری شکل ای نہیں مزہ لین والی۔ میریاں لتاں تے بارڈر لگا، تہانوں مزہ آ جانا۔ نہ۔ اتے ڈیزائن بنیا وا، تہاڈا دل۔ مینوں ڈیزائن والا نہیں چاہیدا۔ جینوئن، جینوئن 2021 ماڈل آ۔ آخری دانہ تہاڈے مقدراں دا بچیا۔ میں گڈی نہیں لے رہی۔ اوہ وی چاند رات نوں سنگ نہ ٹٹدا تے رانا ایہہ وی نکل جانا سی۔ نہیں، نہیں۔ جیہدا سنگ ای ٹٹیا، اوہدا فائدہ کی تہانوں؟ مینوں کم سے کم نا، چلو۔ گڈی چاہیدی اے، گڈی؟ نہیں، نہیں، گڈی نہیں۔ چلو 20 سال دا نہ ہووے۔ کی؟ کم سے کم 20 سال دا نہ ہووے، کم سے کم 25 توں 26 سال دا ہووے۔ نہیں، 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 مینوں ہن 6-7 سال لگنے، اینی عمر۔ کیوں، توں کنے سال دا اے؟ ایہہ تے سپیکر توں 1.5 سال وڈا وا۔ نہیں یار، تہاڈے کول لگدا سوہنے منڈے نہیں اے۔ نہیں۔ سوہنا منڈا ہیگا۔ ہاں۔ لیکن تہانوں انویسٹمنٹ کرنی پینی اے۔ اوہ کی؟ بلیچ سٹنا پینا 2 مہینے ایہنوں۔ پر ایداں دا چٹا ہوئے گا تے دیکھن والا ہوؤگا۔ نہیں، نہیں، اینا فرق نہیں پیندا۔ آہ پسینہ صاف کر لا سالیا، ایں لگدا بتاؤاں تے پانی پایا۔ سالا مجھ دی پونچھ چک کے کہی جاوے، خالہ زپ بند کر لا۔ یہ لیں، یہ لیں۔ ایہہ نہیں چلنا۔ چیکاں، چیکاں، جھوٹی، جھوٹی۔ آپ نے تو مجھے ڈرا ہی دیا۔ ہائے اللہ، توں ڈردی وی اے؟ ہاں۔ توں تاں ڈردی نہیں، بھاویں جتھے آ جان۔ ہاں، بندیاں دے جتھیاں دے جتھے آ جان، توں کتھے ڈردی؟ ہاں؟ السلام علیکم، کیسے ہیں آپ؟ سب ٹھیک ہیں؟ بتائیں نا۔ ہائے وے، بولو تاں سہی، ہائے اللہ۔ ہائے میں مر گئی وے، سارے چپ ای کر گئے تے کی ہویا؟ آپ سب کو بکرا عید مبارک۔ بکرا عید۔ آپ اس میں بولیں۔ اس میں آواز۔ آپ سب کو بکرا عید مبارک۔ ہاں۔ جس جس نے ویہڑے کھائے ہیں، ایک سائیڈ پہ آ جائے۔ اور کیسے ہیں آپ؟ امید کرتی ہوں آپ سب کی عید اچھی گزری ہوگی۔ ہاں۔ بہت اچھی گزری ہوگی آپ سب کی۔ لوگ آپ سے بڑے۔ ایہہ کون آ؟ ایہہ کون؟ چاہت بلوچ۔ ملو۔ توں کون؟ جیدا بلوچ۔ ایہہ چاہت بلوچ اے؟ ہاں جی۔ ایہہ کسے دی گندی سوچ اے۔ آہ پرلے پاسے سیانے بندے دی گٹیاں دی موچ۔ باجی، جنوں مرضی انج انج کر، اوہنوں نہیں کرنا۔ کیوں؟ اوہنے مینوں کرنا۔ اوہ سامنے چشمے والے بیٹھے نیں جیہڑے اشارے کر رہے نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ بہت اچھے انسان نیں۔ ماشاءاللہ، ایہناں نے دو ڈرامے تہاڈے ہور دیکھنے آ، عینکاں the number ودھا لینا ایہناں نے۔ ماشاءاللہ، بیٹھے ایں لگدے جیویں بہت سوہنیاں قمیضاں ترپائی کردے آ۔ او سہیلی، عینکاں کیہڑا ایویں لگدیاں؟ ایہہ ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آئیاں۔ اوہناں دیاں ہتھاں دیاں کیتیاں اکھاں اگے آ گئیاں، تہاڈیاں لتاں دیاں کیتیاں تہاڈے اگے آ گئیاں۔ تو جی، تو پروگرام شروع کرتے ہیں۔ آپ ماشاءاللہ دکھنے میں اچھی نظر آتی ہیں محترمہ، پیاری نظر آتی ہیں۔ ہم اپنے میں پروگرام میں آپ کو ویلکم، خوش آمدید کہتے ہیں۔ لوگ آپ سے پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، فیصل آباد میں بھی ویلکم کرتے ہیں۔ آپ کی بھی بائی پاس سے جان چھوٹ گئی، اب شہر کے اندر داخل ہو گئی ہیں آپ۔ آپ نہیں تو وہ میاں علی پہ، کبھی کہیں پہ، کبھی کہیں پہ۔ میاں علی کے آدمی بھی اتنے بڑے بڑے، وہ تو ایک بار دعا کرے تو سات بار قبول ہوتی ہے۔ کوئی بات نہیں، موسم ایسا ہے، جل تھل کا، ہر شے کڑ کڑ کر رہی ہے۔ یہ ساون بھادوں کا موسم ہے، اس میں چک چک پچ پچ بہت ہوتی ہے۔ آپ کو تو اس سے زیادہ پتہ ہے۔ ہتھ پیا ایتھے، دھیان نال کرنٹ نہ پوا لئیں۔ جے کرنٹ، ایداں دے کرنٹ والی شے نوں ہتھ لاؤنا ہووے، ایتھے پلاسٹک دا سامان پوائی دا ہوندا۔ وے تینوں میں یاد اے، توں کمالیاں دیاں گلاں کرن ڈیا سی۔ تینوں میں کی دساں، میری باجی تے میں اک دو فنکشن کرن گئیاں۔ فیر؟ اوتھے بھائی فنکشن کرن چلے گئیاں۔ اچھا۔ اوتھے بندے اینے بیٹھے تماش بین اکٹھے ہو کے۔ اوتھے نچنا شروع کیتا تے بتی نہ چلے گئی۔ اچھا۔ ایدھروں اندر جانے بتی گئی اے تے اودھروں ڈانگاں سوٹے شروع ہو گئے۔ فیر؟ اوہ ڈانگاں سوٹے وجے، یقین کر جدوں لائٹ آئی اے تے میری باجی نوں بہتے وجے۔ کیوں؟ باجی میری نے گھنگرو پائے سی، جدھروں آواز آندی سی اودھر ای ڈانگ آندی سی۔ ڈانگاں سدھیاں وجدیاں رہندیاں تے کوئی گل نہیں سی، جیہڑیاں ایداں وجدیاں نے۔ کتی نہ۔ میں تے اوہ شو توں ویسے ای بڑا پریشان سی۔ کیوں؟ اوہ شو چ میری ڈانگ چھلی گئی سی۔ تو محترمہ، آپ سے کچھ ہم سوال کریں گے۔ آپ پیاری نظر آتی ہیں، خوبصورت نظر آتی ہیں۔ رانے۔ دل تو یہ چاہتا ہے آپ سے سوال بھی نہ کروں اور آپ کو انعام دے دوں۔ میرا انعام پریشان ہوا پڑا ہے کہ میرا انعام کہتا ہے کہ میں کسی کے پاس چلا جاؤں۔ اے، یہ میرے انعام میں، میری امانت میں خیانت کرنے لگا تھا۔ ایہہ میرے انعام دا بڑا برا حال کردا، اس کر کے ایہنوں میں انعام نہیں دیندا۔ ایہہ دندی بہت بری وڈھدا۔ ایہدے واری تے صرف آیوڈین لگی اے نا، اوہدے واری ٹانکے لگنے آ۔ اوہ میرے توں وڈی اے۔ تو سوال و جواب کا مرحلہ شروع کرتے ہیں۔ آپ مہمان ہیں دیسی شراب بنانے والوں کی، جن کا کہنا جتنی مرضی پیو، ساڈے نال مرو بھاویں جیو۔ تو آپ پیاری، آپ سے سوال یہ ہے، آپ کو یہ بتانا ہے کہ جب تندور گرم ہو جاتا ہے تو اس کی موری میں کپڑا کیوں دے دیتے ہیں؟ اس کی موری میں اس لیے کپڑا دیتے ہیں کہ سیک باہر نہ آئے۔ او، جواب درست ہے، ایک جپھی ڈالیں۔ آپ نے جواب بالکل درست کہا۔ دوسرا سوال، آپ سے بھی یہی سوال پوچھیں گے کہ جب تندور گرم ہو جاتا ہے تو اس کی موری میں کپڑا کیوں دے دیتے ہیں؟ وہ اس لیے دے دیتے ہیں کہ صوفی اس میں منہ دے دیتا ہے۔ صوفی جو نام ہے اعتماد کا، کسے وی گھٹ تے جھگ وی بہتی۔ او میرا جانو آ۔ اے جانو؟ ہاں۔ Very good, آپ کے مقدر اچھے ہیں، خوش ہوئے ہم آپ کے۔ ان کا فائدہ بہت ہوتا ہے، یہ ساتھ میں پیار کرتے ہیں، ساتھ میں ٹانگیں دباتے ہیں۔ اچھا، یہ صوفی بیٹھا کہاں ہے؟ میں کافی دنوں سے دیکھ رہی ہوں، نظر نہیں آ رہا مجھے۔ بس۔ بیٹھا رہن دیو، جے بیٹھا تے بیٹھا رہن دیو۔ جے اٹھ پیا تے تسی دوواں نے یب چ پے جانا اے۔ ساڈا تاں کوئی نہیں، اسی تاں باہروں کنڈی لا کے بھج جانا۔ تو آپ سے بھی ایک سوال کریں گے، آپ بھی دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ آپ مہمان ہیں ڈنڈا سوپ بنانے والوں کی۔ آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا گوشت ہے جو ہاتھ میں پکڑے بڑا ہو جاتا ہے؟ جی۔ نہیں پتا۔ کباب ہوتا ہے، کباب۔ جس کو جتنا مرضی بڑا کرو، جتنا مرضی چھوٹا۔ میں سمجھا پہلے صوفی دا۔ صوفی کا تو اور چھوٹا ہو جائے گا۔ وہ چھوٹا کباب ہے چھوٹے گوشت کا۔ آپ بھی پیاری نظر آتی ہیں۔ ایک سوال اور آپ سے پوچھیں گے، یہ آپ کے بڑے بھائی ہیں؟ اچھا، آپ سے بھی، ادھر آئیں، پاس آئیں میرے۔ جی۔ آپ بھی اچھے نظر آتے ہیں، پیارے نظر آتے ہیں۔ آپ سے ایک سوال کریں گے، آپ سے غلطی نہ ہو کیونکہ غلطی کی گنجائش نہیں۔ اگر آپ نے غلطی کی، میں آپ کی بہن سے بدلہ لوں گا، غلطی میں بھی کروں گا۔ آپ کو یہ بتانا ہے کہ آپ کے والد صاحب کا نام کیا ہے؟ فیض علی۔ غلطی ہو گئی۔ کوئی بات نہیں، آپ سے سوال کرتے ہیں۔ آپ بھی اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں، اندھیرے میں زیادہ نظر آتی ہیں۔ تو آپ محترمہ کو شعر سنائیں گی؟ ہاں جی۔ کوئی پیارا سا اپنے خوبصورت سے ہونٹوں سے کوئی شعر کہیں۔ مجھے شعر نہیں آتا۔ اور تمہیں کیا گدھا آتا ہے؟ گدھے کو جانتے ہیں؟ نہیں، کون ہے وہ؟ ایسا ہی ہوتا ہے، ایسا۔ وہ بڑا دلیر جانور ہے، ہر چونک میں کچہری لگا کے کھڑا ہو جاتا ہے۔ آپ نے دیکھا ہے؟ آپ راضی ہو جائیں گی۔ آپ خوش ہو جائیں گے، آپ کو چا چڑھ جائیں گے اس کو دیکھ کے۔ آپ کو ایسے لگے گا جیسے آپ پرچھاویں میں دیکھ رہے ہیں۔ میں نے گدھا واقعی نہیں دیکھا، آپ بتائیں کیسا ہوتا ہے؟ وہ ایسا ہوتا ہے۔ پسند آیا آپ کو؟ آئے چاہے نہ آئے، یہ پسند کر لے گا۔ اچھا، شعر کوئی پیارا سا سنائیں اپنے پیارے سے ہونٹوں میں سے۔ 100 دا نوٹ ہووے۔ پیسے ودھا لا۔ 100 دے نوٹ نے تینوں جگہ نہیں آؤن دینی۔ پیسے ودھا، 100 توں زیادہ کر۔ اچھا۔ 100 دا نوٹ ہووے، او نہیں ہر سکدا جیندا یار بلوچ ہووے۔ جیندا یار بلوچ ہووے۔ واہ جی واہ، بہت اچھا آپ نے شعر کہا۔ ایک اور ہونا چاہیے پیارا سا، خوبصورت سا، کہیں۔ بکرے گل گانی آں۔ بکرے گل گانی آں۔ بکرے گل گانی آں، جے سانوں ملنا ہووے دی ٹیپ دی نشانی آں۔ بکرے دی گانی آں۔ ایہہ 24 گھنٹیاں چ کیہڑی واری، کیہڑے ٹائم نہانی آں؟ ایہہ جیہڑے پیسے کمانی آں، کیہنوں پھڑانی آں؟ حاجی مٹھو نوں۔ حاجی مٹھو نوں پھڑانی ہے۔ آتے ہیں ہم ڈی ٹیپ چوک میں، آپ سے ملاقات کریں گے۔ اچھا، میں ریڈی ہو کے آتی ہوں، ٹھیک ہے نا؟ پھر بات کرتے ہیں شو کی، اوکے؟